السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time جے تے نماز شماز پڑھ کے تے میں آکھیا چلو ڈیرے ول چلنے آں، فیر ٹر آنے آں، اج سکولوں چھٹی اے۔ تے چیک کرو یار، ساریاں پاسے نھیرا جے۔ تے ابو ہوری پہلاں دے ٹر گئے نیں دھاراں کڈھن واسطے۔ تے ہن اوہناں تے میرے خیال نال میرے جاندیاں نوں کڈھ چھڈنیاں نیں۔ تے ٹھنڈ واہوا ای ہو گئی جے۔ تے دوجیاں علاقیاں ول کئیاں ول دھند آ گئی اے، پر ساڈے ول چیک کرو ایہہ موسم جیہڑا نا صاف اے۔ دھند شند تے کونی، ماڑی ماڑی ہے نظر آندی پئی۔ تے دعا کرو نہ ای آوے، ٹھنڈ واہوا ہے گنجی۔ تے میں کوٹ شوٹ پایا، چادر کونی لئی۔ میں کیہا چلو ولاگ بنانا تے چادر لے لئی نا تے صحیح، کیمرہ شیمرہ نہیں ساڈے کول پھڑی جانا۔ تے ایہدے واسطے میں نہیں لئی تے میں آکھیا چلو پیدل ای چلنا، سکوٹر نوں چھڈو پراں۔ تے ہن چلنے آں فٹافٹ تے چل کے ویہنے آں کنا کو کوئی کم مکیا اے تے جیہڑا کوئی مکانے والا اے چل کے مکانے آں۔ لو بھئی، ڈیرے اپڑے جے۔ اتھے چیک کرو، احمد صاحب مجھاں نوں پٹھے پا کھڑے نیں، مجھاں پٹھے پیاں کھاندیاں نیں تے دھاراں نکل گئیاں نیں۔ تے ابو ددھ دین گئے نیں اوس ڈیرے تے، دودھی صاحب آئے نیں تے اوہناں نوں۔ تے ادھر گھوڑی اگے چادراں کونی سن راتی لائیاں، کیونکہ چادراں ہے کونی ہن ہور، ترپال لیاواں دے تے لا کھڑاں دے۔ چیک کرو۔ تے حویلی والے وی ایتھے نیں، کیونکہ جیہڑا نا بھو شو کونی سی مکیا تے تد واسطے ایہہ وی پٹھے پئے کھاندے نیں۔ تے ہن اندروں گوہا شوہا سٹنا اے، نال اوہ سٹنے آں تے کم فٹافٹ مکانے آں۔ بھئی احمد صاحب پہلاں گوہا اکٹھا پئے کردے ہن، اوہناں نوں آکھیا وی ایہہ گوہا میں اکٹھا کرنا، تسی مانجے مار لو اچراں نوں اوس پاسے۔ ہن ایہہ والا گوہا فٹافٹ اکٹھا کرنے آں۔ لو بھئی، اندروں گوہا تے اکٹھا کر چھڑیا اے تے احمد صاحب تے مانجا ماردے نیں، اوہ مانجا مار دیندے نیں تے فیر گوہا سٹنے آں۔ تے حویلی والے ویکھ ادھر چیک کرو، پٹھے آ ایہناں کے پا کھڑے نیں اوہناں تے اوہ پئے کھاندے نیں۔ تے چیک کرو ادھر نظارے پنڈ دے، زیویاں دے۔ دھند دھند پئی جے تے ایہہ سورج کونی نکلیا۔ اوئے اندروں وی گوہا شوہا سٹ رہیا، باہروں وی سارا صاف صفائی ہو گئی اے۔ ہن گھوڑی دی لد رہ گئی اے، اوہ وی سٹ چھڈن لگے آں تے باقی کم ہو گیا۔ ہن ایہہ لد سٹنے آں تے فیر ہتھ پیر دھونے آں تے فیر پنڈ ول چلنے آں۔ چیک کرو، سورج نکل آیا جی، اگے بدلیاں آ گئیاں نیں۔ دھند ہے وے ایہہ وی ماڑی ماڑی۔ کم شم ہو گیا جی، تے ساری ویکھو صاف صفائی وی ہو گئی اے۔ تے ہن جیہڑے طیب ہوری اتے ٹر گئے نیں، تالا شالا مار چھڑیا جی۔ تے ہن جیہڑا نا چلنے آں، تے چل کے روٹی کھانے آں۔ پہلاں روٹی کھانی اے، فیر اگے کم کرنا اے۔ تے جیہڑا نا ہن چلنے آں، چل کے روٹی کھانے آں، تے شہاب صاحب آ کے مجھاں نوں پانی ڈاہ رہندے۔ تے فیر اسی جیہڑا نا آ کے فیر پٹھے لین چلاں گے۔ بھئی ڈیرے آ گئے آں تے مجھاں نوں پانی شانی وی شہاب صاحب ڈاہ چھڑیا۔ ہن حویلی صاف پئے کردے نیں تے ہن جیہڑا نا حویلی صاف ہو جاندی اے۔ اسی اونے چر چ حویلی صاف کردیاں تک کٹا جوڑنے آں تے فیر پٹھیاں ول چلنے آں پٹھے لین۔ لو بھئی، پٹھیاں چ اپڑ آئے آں تے احمد صاحب کٹا لے کے آ جاندے نیں۔ اسی پہلاں سکوٹر تے آ گئے آں تے ہن چیک کرو، ایہہ کیارا پہلاں کونی سی مکیا، ایہہ والا مک گیا جے۔ ہن ایہدے اگلے نوں ٹرک لا دتا اے۔ ہن پٹھے وڈھنے آں تے فیر پرالی لدنے آں تے چلنے آں۔ ساڈا سب جانا ہی بعد۔ لو بھئی، پٹھیاں دا ریڑھا آ گیا تے اینے کو ایہہ وڈھی گئے نیں، ایہہ اینے کو ہور وڈھنے نیں، فیر وڈھ کے تے اتے لدنے آں تے فیر اوہ ادھروں پرالی لدنے آں تے فیر چلنے آں۔ اوہ ویکھو، عینک پا کے وڈھن لگے آ۔ لو بھئی، جیہڑا نا پٹھیاں دا ریڑھا لد لیا تے ہن لدنی اے پرالی چل کے، تے کٹا کھولنے آں، کٹے نوں اتر کھڑنے آں تے ریڑھی چ جونے آں تے جو کے فیر پرالی لدنی اے، اتھوں پرالی لد کے تے فیر ڈیرے ول چلنے آں۔ ٹائم جیہڑا 12 ہو چلے نیں تے جیہڑا نا فٹافٹ کم کرنے آں چل کے، ایہہ پٹھے وی کترنے نیں۔ بھائی پٹھیاں دی ڈھیری لیا کے پرالی وی لاہ کھڑی جے تے باقی پٹھے کتر وی کھڑے نیں، کتر کے تے مجھاں نوں پے وی گئے نیں۔ ادھر چیک کرو، ایہناں تے ادھے ادھے تھوڑے تھوڑے کھا وی کھڑے نیں، اوہناں مکا ای چھڑے نیں۔ ایہہ رہندے نیں تھوڑے جیہے، ایہہ وی اوہناں دے اگے کرنے آں تھوڑے جیہے، کیونکہ اوہناں مکا کھڑے نیں۔ ایہدے اگے تھوڑے چوکھے پے گئے نیں، سکون نال ایہہ بیٹھی اے۔ تے ہن ٹائم ہو چلا دھاراں کڈھنے دا، تے نال ہن ونڈا شنڈا لین دا ڈیرے، تے ہن کڈھنے آں نال دھاراں، تے فیر کم فٹافٹ مکانے آں۔ تے تسی سارے سوچدے ہووے کہ ویڈیو نہیں بنائی پٹھیاں، ایہہ جیہڑا نا کترنے دی تے پانے دی۔ تے میں ذرا ٹر گیا ہاں پنڈ، تے اتھوں طیب ہوراں واسطے چول لیاندے ہن، تے اوہناں چول کھادے نیں۔ میرے آؤندیاں نوں اوہناں نا جیہڑا نا پٹھے شٹھے کتر کھڑے ہن، ساڈے چول شول لیاندیاں نوں۔ تے ادھر چیک کرو، ایہہ ہن بیٹھیاں نیں دوویں تے شہاب صاحب اوس مجھ نوں پہلاں ساڈی نوں تریہہ لگ جاندی اے تے اوہنوں پانی پئے ڈاہندے نیں۔ مجنوں صاحب آ کے اوہدا کھلو رہے جے تے گھوڑی پٹھے پئی کھاندی اے۔ چیک کرو، حویلی دی صبح صبح تہانوں دسیا سی کہ شہاب صاحب صفائی کر کھڑی اے۔ ایہناں اگے وی پٹھے پئے نیں تے جیہڑا نا ہن ایہہ وی جھٹ کے ریسٹ پئے ماردے نیں، فیر ایہناں کے ریسٹ مار کے فیر پٹھے کھانے آں۔ چیک کرو، ادھروں بھو مک گیا جے تے اوہ گٹھ چ وی اج تھوڑا جیہا اتھوں کڈھیا تے چیک کرو، ہن باقی کڈ ویہلی ہو گئی اے۔ تے ہن اتھے جیہڑا نا حویلی آلیاں نوں اج راتی لازمی واڑنا اے، کیونکہ دوجیاں علاقیاں آلے پاسے جیہڑا نا دھند آ گئی اے تے ایویں جیہڑا نا ٹھنڈ آ جے تے اگوں حویلی آلیاں واسطے تھاں وی نہ ہووے، تد واسطے جیہڑا نا ایہہ والا کم پہلاں پئے کرنے آں کہ نالو نال بھو وی مجھاں نوں پانے آں پئے کہ مک جے تے تاکہ اوہناں نوں اتھے واڑ دئیے۔ ٹھنڈ ہونے توں پہلاں پہلاں تھاں ریڈی ہونا چاہیدا نا۔ تے ہن گاں نوں اندر بنھنے آں اتھے، تے فیر ایہنوں چونا وے گاں نوں، تے ایہدا وچھا چھڈنے آں اوہ والا، تے فیر ایہنوں چونے آں۔ گاں اندر بنھنی آ۔ لو بھائی، دھاراں شاراں کڈھ کھڑیاں جے تے دودھی صاحب ہن ددھ لے کے ٹر گئے نیں، ساتھ صاحب دین گئے نیں تے ساتھ صاحب دے کے آؤندے نیں تے بھانڈے شانڈے دھو کے جیہڑا نا فیر پانی ڈاہنے آں۔ شہاب صاحب ڈاہنا شروع کر چھڑیا تے اسی فیر اوہناں نوں ڈاہنے آں۔ چیک کرو، سورج کیہڑے بدلاں دے پچھے چھپ گیا تے جیہڑا نا باقی مجھاں نوں پانی ڈے گیا، کیونکہ شہاب صاحب چھیتی ڈاہن لگ گئے ہن تے مجنوں نوں تے گھوڑی نوں پانی ڈاہیا، پر گھوڑی نہیں پیتا، مجنوں پی لیا۔ تے ہن ایہناں نوں ڈاہنا شروع کیتا، اوہ پراں رہ گئے نیں، ایہنوں ڈاہ چھڑیا تے اوہ مجھ رہندی اے۔ ایہناں نوں فٹافٹ ڈاہنے آں تے کم مکانے آں۔ لو بھائی، پانی شانی تے ڈاہ چھڑیا ساریاں نوں تے ہن پٹھے کترنا شروع کر چھڑیا۔ تے پٹھے کتر کے نا تے اندر میں ساڈے پانی ڈاہندیاں نوں احمد صاحب نے نا حویلی آلیاں نوں اک واری پا چھڑے نیں پٹھے۔ تے جیہڑا نا اندر وی میرے خیال نال کئیاں نوں سٹے نیں، چیک کر لینے آں، جے نہیں سٹے اوہناں پٹھے اندر تے پٹھے کتر کے تے دینے، فیر اندر پٹھے پانے آں۔ ایہہ تے کوئی نہیں پائے پٹھے، جیہڑا نا فیر پانے آں۔ ہاں بھائی، اندر پٹھے شٹھے پا کھڑے نیں تے باقی کم شم ہو گیا تے ایہہ ہی ہوندی آ اپنی اج the routine, ایہہ ہی سی۔ تے باقی سانوں دیو ہن اجازت تے ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر ہرے، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔